الرحمن الرحیم۔ امید کرنے آں سارے ویر ٹھیک ٹھاک ہون گے، اللہ تعالیٰ تہانوں تندرستی دیوے۔ تے اسی اج آئے سی ہیڈ گلابڑی۔ آہ جنے کو اج ساڈے نال بندے، میں نا ایہہ جیہڑے لیاؤنے نہیں سی چاہندے، ایہہ ساڈے نال آئے نیں اج۔ تے آہ تہانوں نہر وکھاؤنے آں، ہیڈ جیہڑی جتھے تے اسی کھلوتے آں، ہیڈ گلابڑی اوہنوں آہندے نیں، اوہ دکھانے آں۔ تے باقی آہ نال بیلی سارے آئے نیں، ایہناں نوں وی تہاڈا چہرہ شہرہ ایہناں نوں وکھانے آں۔ آہ محمد سفیان، محمد اعظم عرف چٹیالہ صاحب۔ ہاں تے ہور میں کی کہواں، ایہی کہنا۔ تے اسی آہ میاں ہیڈ تے اوہناں نوں پچھیا پہلاں چوکی توں کہ ویڈیو بنا لئیے کہ نہ بنائیے۔ اوہناں نے کہیا بنا لو۔ تے اس واسطے آہ ہن اسی ویڈیو بنان ڈئے آں۔ آہ چول شول وچ آؤن ڈئے آ ہولی۔ آہو، آہ ویکھ لو۔ اتھوں میرا خیال اے، آہ ویکھو کنی سکاٹ آؤن ڈیا پانی دا۔ آہ ویکھو۔ ہاکڑا، ہاکڑا۔ ادھروں پانی ویکھ لو ایہدا۔ آہ جی دس رہیا بندہ تے مچھی اوہ فلانی جگہ تے تے فلانی جگہ تے وے۔ ایہناں کدوں ویکھی کدے ہیڈ؟ آہ زندگی چ پہلی واری تے ہیڈ ویکھن آئے نیں۔ آہ ساڈے بزرگ وچ اکٹھے ہوئے نیں۔ مچھی آئی سی؟ مچھی آئی سی؟ اچھا، ویکھی؟ واہ، وڈا سی دانا۔ مچھی۔ اچھا۔ دسی اے ساری گل۔ ناں وی دسی نہیں آپاں۔ آہ جی اسی اگوں ہن بارڈر ویکھن چلے آں۔ آہ ویکھو۔ آہ چلی گڈی بارڈر تے۔ تے آہ وچ آہ ویکھ لے، بندے اسی تاڑ لئے آ۔ ایہناں نوں ہن اوتھے پراں سٹ دینا، بارڈروں پراں کر دینا۔ ہیں؟ آہ ویکھو، آہ پچھے اک جیہڑا بیکار بندہ اسی پچھے بٹھا لیا۔ ایہہ لازمی۔ اوہدا کی ویکھنا توں؟ ویکھو، دند کڈھدا وی۔ آہ ویکھ لو۔ اگے بھا۔ او سعید، کتھے تینوں لے چلے نیں؟ ہیں؟ بارڈر تے، بارڈر تے۔ کی نے اوتھے کی ویکھنا؟ ایہدا کڑا کڈھاؤنا اوتھے۔ ہیں؟ اچھا۔ ایہدی جیل۔ لو جی، آہ ویکھو۔ فوجیاں کول جا رہے نیں۔ ماشاءاللہ، اج کڈے خوبصورت جوان بارڈر تے جا رہے نیں۔ گولی تے رکھ کے بندہ انڈیا پہنچاؤنا جی۔ ایہہ شہید ہونے واسطے جا رہے نیں۔ تھوڑا جیہا منہ پچھاں کر لا اعظم ایتھے۔ او یار، آرام نال نا۔ آہ تھوڑا جیہا اتھوں 1 کلومیٹر بارڈر اے۔ دعا منگو، دعا۔ اوتھے پہنچ لینے آں۔ تہانوں وی وکھانے آں بارڈر۔ آہ دو سکیماں جیہیاں اگے بیٹھیاں۔ آہ ویکھو۔ سکیماں کیہڑیاں؟ ست مرلے سکیم۔ آہو۔ آہ ادھر اک پتہ نہیں ہن کیہڑا بندہ بیٹھا۔ اوہ ایہدے نال گانا۔ افضل کڑا، گانا دئیں یار۔ آ دیو گانا نوں۔ آ گانا ای دے دیو۔ گانا نہ لائیں، پر انڈیا نے گولی چلا دینی اے۔ او چپ کرو شیخاں۔ اج دس دیو جیہڑے جیہڑے بندے پار لنگھانے آ۔ ہاں، اک ای لنگھانا آپاں تاں۔ آہو۔ شیخ کتھے؟ پراں اوتھوں دھکا دے کے پراں سٹے اوہنے۔ ادھر اگلی سائیڈ تے۔ ہن روٹی شوٹی کھا کے جی بارڈر توں ہو کے تے آہ کماند نوں پے گئے آں۔ آہ ویکھ لو، لائی کھلوتے نیں موچھے۔ ہر بندے نے اک اک ڈنڈا ہتھ چ پھڑیا۔ آہ غریب نوں اسی وچ نہیں وڑن دین ڈئے۔ ایہنوں کہیا بس روٹی رج کے کھادی، توں نہ چوپیں ہن۔ اس وجہ توں۔ سعید، توں نہیں چوپنا؟ ہاں؟ نہیں، دل نہیں کردا۔ چلو۔ اوہ سفیان لگا۔ ہاں، دیکھ۔ وعلیکم السلام۔ ساڈے واسطے جی ایہہ وی نایاب جیہی چیز اے گنے۔ ساڈے علاقے چ گنے جیہڑے نیں بالکل ای کماند لوک بیجنا ای چھڈ گئے نیں اس وجہ توں۔ آہ دو کو بندے آ وچ وڑے نیں، اوہ نہیں نکلن ڈئے۔ کجھ کرن تاں نہیں ڈیا، گدڑ شدڑ تاں نہیں پھڑ لیا کسے نے؟ آہو، باہر لائی۔ ایہہ تے۔